الرحمن الرحيم قد جاءكم من الله نور وكتاب مبين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک پڑھو سارے دوست الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا خاتم النبيين يا مصطفى يا مصطفى خير الورى تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں کنوں کواں میں تیرے جیا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے جیا سونا نبی لبات تا جے ہووے کوئی تیرے جیا سونا نبی لباں تا جے ہووے کوئی مینوں تے غیر اینا پتا تیرے جیا کوئی نہیں مینوں تے غیر اینا پتا شاہ تیرے جیا کوئی نہیں اقصا دے وچ آقا میرے پڑھ کے
نماز پیچھے تیرے نبیاں نو وی اے کہنا پیا نبیاں نو وی کہنا پیا تیرے جیا کوئی نہیں وحدہ لا شریک دی حمد تو بعد درود نبی محترم شفیع معظم نور مجسم سرور انبیاء حبیب کبریا شافع روز جزا شب اسرا کے دلہا مالک ہر دو سرا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات جناب احمد مجتبی امام الانبیاء محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات ہدیہ درود پیش کرن تو بعد اللہ کریم دا شکر ہے جس مالک نے سانو نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خیر کرن تے سنن دی توفیق عطا فرمائی بھائی محمد ملک عزیز صاحب دی وساطت دے نال اے بہانہ بنیا اللہ تعالیٰ نے پہلا اینا نو چنیا کہ میرے نبی دی محفل کرو اے جڑے بچے شور کر دیو پتر سبحان اللہ توجہ نہ کرو تو انہوں ثواب ملے گا جنیاں کوششاں تسی شیطانی والے کر دینا انہاں ذرا گل سنو گے آن والے وقت چنڈیاں تساں ہی لانیاں کرنیاں آج چھوٹے چھوٹے اگلے سال تسی سال دے اور وڈے ہو جانا بازار بھی تسی صاف کرنے نعرے تساں مارنے کرنے تے وہ پہلا اپنی پریکٹس کرو شیطانی نہیں کرنی آلے دوالے نہیں تیار رکھنا اللہ تعالیٰ نے پہلے چاچے عزیز نو چنیا کہ اے بندہ مینوں چنگا لگدا ہے میں رب چاہنا کہ اے دے گھر میرے نبی دا ذکر ہوئے اس طرح توجہ نہ ذرا تانوں بھی سرور آئے گا گل کرن دا سنن دا تے مینوں بھی حضور دی گل کرن دا لطف آئے گا دوستو یہ تہاڈی میری گل نہیں نہ یہ کوئی زبانی کلامی ہے یہ دے کوئی شک نہیں اللہ تعالیٰ جس بندے تے راضی ہو جاندہ ہے اللہ تعالیٰ او دے کولو اپنے محبوب دا ذکر کرواتا ہے کیونکہ کائنات دے اندر اللہ نو اپنے حبیب تو چنگا لگ دے کوئی نہیں تے پھر جیڑا چنگا لگ دا ہوئے بندے دا دل کر دا ہے کہ اے دا ذکر کرنا لے بھی چنگے ہی ہونے چاہی دے پہلی تے گل ہے کہ اپنے کراچے تسی جس طرح استطاعت ہوئے جنی توفیق ہوئے جس طرح دا ماحول بنے حضور دا ذکر خیر ضرور کرنا ہے میلاد شریف دا مہینہ ہے ہر کارج حضور دے میلاد دی بزم سجنی چاہیے اللہ تعالیٰ نے انہاں نو پہلا انتخاب کر لیا کہ اس کار دے وچ میرے یار دا ذکر ہوئے کوئی ایسی ادا بندے دی اللہ تعالیٰ نو پسند آ جاندی ہے کہ جدے نال اللہ دا بندہ وہ محبوب بن جاندہ ہے پھر جدو محبوب بن جاندہ ہے پھر اللہ تعالیٰ چاہندہ ہے کہ اینو میں درجے دواں اور بلندیاں دواں تے اے جڑا اگو چاکے اے میرے اپنے کار دی طرح ہے نہ میں کدی اوپرا سمجھے تے نہ تساں کدی سمجھے سبحان اللہ بول دے اسی اپنے گھراں دے وچ رل مل کے حضور دیاں محفلاں سجانے ہیں اللہ نے توفیق دیتی ہے سانو پسند کر لیا رب نے او دی ذات دا شکر ہے الحمدللہ قاری صاحب تشریف فرمانے درویش آدمی نے ہر محفل پہلے آ کے تشریف رکھ دینے کہ نہیں تے مولویاں دے نخرے ہی نہیں لے جاندے ڈاکٹر صاحب بڑی کوشش کر دینے سجنہ ساتھی نوجواناں نو بچیاں نو لے کے جناب اپنا جلوس دا اہتمام کر دے رہندے نے اے جڑے نعرے مارنے نا اللہ اکبر ایک بار سبحان اللہ کہو فرمایا
وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا۔ اللہ آندا ہے جنہاں نے آکھیا نا جنت چ اپنے اپنے عملاں نال جایا جانا، انہوں نے تے قرآن پڑھیا ہی نہیں۔ سبحان اللہ۔ اوتھے حضور دی محبت نال جایا جانا، بس اے عمل ہونا بندے کول ضروری، حضور دی محبت والا عمل۔ اور فرمایا اے جڑے اندے جلوس کڈدے نے، اے جناب اپنا جلسے کردے نے، الی الجنۃ زمرا، اللہ آندا ہے انہاں نو چھڈو، تسی اپنا کام سیدھا رکھو، جنت وچ بھی کلے کلے نہیں جانا، الی الجنۃ زمرا، ٹولیاں دے ٹولے جانے۔ جویں ایتھے نعرے مار، اللہ دا قرآن جی، جویں ایتھے نعرے مار دے جاندے ہو نا بازاراں چ گلیاں چ، اسی طرح ہی جنت وال حضور دے عاشق انج ہی نعرے مار دے جان۔ میں آیت مقدسہ پڑھی، اس تو پہلے آغاز گفتگو ہے کہ بھائی عزیز صاحب نو اللہ نے پسند کیتا، پھر انہوں نے کوشش کی انہوں دے ایک بندے دے وسیلے دے نال، آندے نا وسیلہ بس وہ گل چھڑ دے، یہ مزہ کر ہو جائے گا، وسیلے تو بغیر وسیلے منگتے پھر دے نے۔ اللہ اکبر، یہ گل چھیڑنی نہیں، اسی ساڑھے لطف دے دن نے، آکھو ذرا سبحان اللہ۔ وسیلے تو بغیر گل نہیں باندھی ساڑھے نا، لطف دے مزے دے دن نے ربیع الاول شریف دے، اسی اس واسطے دوجی گل نہیں چھیڑنی۔ اے بچے کدی بہ جانا یا کوئی سیانا بندہ انہوں باؤ تے گل دا بڑا لطف آئے گا۔ اور بچے ہو تو آنو بھی اللہ دماغ دیتا ہے، پتر ایک باری چپ کر کے بہ کے سنو کہ مولوی صاحب آندے کی نے ہیں، کہ دوجے یا کے چپیڑ کان تے رکھ کے تاں ہی پتہ لگنا۔ پتر گل آپ اپنے طور تے سن لو، ہیں چپ کر کے بہ جاؤ، دوجے نوں نہ چپ کراؤ۔ عزیزاں نے محترم، ایک بندے دے وسیلے نال، انہاں دی وساطت دے نال اسی کنے اکٹھے ہوئے ہیں حضور دا ذکر کرنا، اینوں ہی تے وسیلہ آکھدے نے۔ اللہ تعالیٰ انہاں دا بھی میلاد قبول کرے، اللہ تعالیٰ ساڈا انہاں جنا سارا ذکر و اذکار کرنا سننا، تہاڈا سبحان اللہ ماشاءاللہ کہنا، چل کے آنا، لنگر کھانا، سا لینے، گلاں کرنیاں، سب ہی اللہ قبول فرما کے بخشش دا ذریعہ بنائے۔ میں تلاوت کی تھی، اللہ نے توفیق عطا فرمائی، فرمایا قد جاءکم من اللہ نور، تہاڈے ال میں ایک نور بھی بھیجیا ہے تے روشن کتاب بھی بھیجی ہے، وَکِتَابُ مُبِین، فرمایا ہے دو میں نور نے، قرآن بھی نور ہے تے مصطفیٰ بھی نور ہے۔ بولو جدو نور والا محبوب آیا ہے، نبی پاک دے آن تو پہلے کی سی؟ دنیا کھلی گمرائی دے وچ، دنیا جہالت دے وچ ڈبی پئی سی، لوگ اپنے والدین نو منڈیاں چ بیچ دیندے سن، بڈھے ماں پیو بچیاں نو زندہ دفن کر دیندے سن۔ اللہ تبارک و تعالی جل جلالہ نے چاہیا کہ ہن یار بھیج دیا، فرمایا قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ بے نیاز اللہ نے چاہیا میں اپنا حبیب بھیج دیاں، جگ دا طبیب بھیج دیاں، ودہا دے سونے مکھڑے والا بھیج دیاں، اے سونا شمس دی پیشانی والا بھیج دیاں، ما زاغ البصر دے ڈوریاں والا یار کل دیاں، وما ینطق عن الہوا دی سونی زبان والا محبوب بھیجا، اے پنکھڑیاں ورگے سونے سونے نرم و نازک ہونٹا والا محبوب بھیج دیاں، علم نشرح لکا صدرک، اے سونے کو شادہ سینے والا یار بھیجا، ید اللہ فوق ایدیہم دے ہتھاں والا یار بھیج دیا، اے مزمل و مدثر دی شان والا چلا جائے، یمشون دی چال والا بھیج دیا، پیارے پیارے قول والا بھیج دیا، حسن و جمال والا بھیج دیا۔ مالک الملک نے چاہیا ہن میرا یار چلا جائے، اڈیکن والے ود گئے نے، اڈیکن والے ود گئے نے، یار دیاں اڈیکاں لگ گئیاں نے، میں اپنا یار بھیج دیا۔ مالک الملک دی مرضی بن گئی، عزیزان مانے در ربیع النور شریف دا آغاز ہو گیا۔ اللہ اکبر کبیرہ، رات جا رہی ہے دن آ رہے آئے، رات جا رہی ہے دن آ رہے آئے۔ حضرت آمنہ رضی اللہ تعالیٰ عنہ آؤ فرما دیا نے کیسا سما سی، میں بینیاں پئی آسمان دے ستارے میرے گھر وال جھک دینے پئے،
شرق والوں بھی خوشبوئیں آ رہی نے، غرب والوں بھی خوشبوئیں آ رہی نے، شمال و جنوب و خوشبوئیں آ رہی نے، ہر پیسوں مہکا ہر پاسوں مہکا آ رہی نے۔ سامعین محترم آپ فرما دیا نے خوشبوئیں دے ہلے آ رہے نے۔ رات جاندیے پئی دن آ رہے آئے، رات دیاں التجامائیں اپنیاں ہون گیاں، دن دیاں التجامائیں اپنیاں ہون گیاں، رات آندھی ہوئے گی یا اللہ اس تو بڑا کرم تیرا ہن باقی نہیں رہا، تیرے محبوب دیون عالم انسانیت وچ تیرا سب تو بڑا فضل ہے، بڑے بڑے کائنات تے فضل فرمائے نہیں یا اللہ اس تو بڑا تیرا فضل باقی نہیں، محبوب تو بڑا تے فضل بنایا ہی تو کوئی نہیں، کرم بنایا ہی کوئی نہیں یا اللہ اے سونا میرے وچ بھیج، میں رات دن تے ناز کران گی، دن بھی آندا ہوئے گا یا اللہ ہن کملی والے تو بڑا کرم ہور کیڑا کرے گا، اس تو بڑا تیرا فضل اور ہے نہیں کہ سانو محبوب پہ دینے یا الہ العالمین، سارے تیرے کرم سارے تیرے فضل ساریاں تیریاں محبتاں ساریاں تیریاں شفقتاں اے دے وچ پوشیدہ نے اپنا حبیب پہ دینا ہے، اپنا محبوب پہ دینا ہے یا اللہ میں دن التجا پہ کرنا، ایک کرم انج کر دن وچ تیرا یار آئے، میں رات تے فخر کران کہ رب دا حبیب دنے آیا ہے، ہن دوویں جناب اعلی التجاماں کٹھیاں، رات بھی پکار دیے پئی دن بھی پکار دے پیا، پر رب نہ رات نو پچھاڑ دے نہ دن نو پچھاڑ دے، او سارے دی سن لے دے، رات جاندیے پئی دن آ رہا ہے، جدو دوویں ساتاں ٹکرائیاں پھر رب دا حبیب آیا، جگ دا طبیب آیا، غریباں دا ملجا ماوا آیا، حضرت آدم علیہ السلام دا امام آ گیا، حضرت نوح علیہ السلام دا امام آ گیا، حضرت ہود علیہ السلام دا امام آ گیا، حضرت ابراہیم علیہ السلام دا امام تشریف لے آیا، حضرت اسماعیل ذبی اللہ علیہ السلام دا امام آ گیا، عزیزان ایمان حضرت سیدنا صالح علیہ السلام دا امام آ گیا، حضرت سیدنا الیاس علیہ السلام دا امام آیا، حضرت سیدنا زکریا علیہ السلام دا امام آ گیا، حضرت یحییٰ علیہ السلام دا امام تشریف لے آئے، حضرت یوشع علیہ السلام دا امام آیا، حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبیوں دا آقا آیا، مولانا حسن رضا بریلوی رضی اللہ تعالیٰ عنہ آپ کو لوریانا گیا، آل حضرت ویر کی آدن محروم رہ نہ جائیں، اللہ دی مرضی نو اشعار دے اندر اے مولانا حسن رضا بریلوی رضی اللہ تعالیٰ عنہ نے کمیں جناب اعلیٰ نقل کیتا ہے، مالک دی مرضی بن گئی محروم رہ نہ جائیں، محروم رہ نہ جائیں، وہ دن رات برکتوں سے محروم، دلدار کی آمد، ہنکار کی آمد، حضور کی آمد، آمد مصطفیٰ، آمد مصطفیٰ، محروم رہ نہ جائیں، وہ دن رات برکتوں سے، اس واسطے وہ آیا، اس واسطے وہ آیا، صبح شب ولادت، اس واسطے وہ آیا۔ عزیزان من حضرت سیدہ آمنہ فرما دیا نے حضور تشریف لے آئے، میرا کار روشن ہو گیا، آس پاس جگمگا گیا، مشرق مغرب شمالن جنوبن سارے پاس سے نورانیت پھیل گئی، حتیٰ کہ میں مکے پاک اندراں میں اپنے کار وچ موجود ہاں، ایسی لاٹ ویکھی، ایسا نور ویکھیا حضور دی آمد تے جن عالم نو اینا روشن کیتا، بیٹھی مکے وچا کسرا دے محلہ دے کنگریاں تک میں روشنی ویکھ لے۔ اللہ اکبر کبیر۔ عزیزان من حضور تشریف لے آئے، مبارکہ مل رہی آنے، پرندے پرندیاں نو مبارکہ دے رہے نے،
چرند پرند درند دریاواں دیاں مچھلیاں ایک دوجے نوں مبارکاں دے رہیاں نے ہواواں فضاواں سب خوش نے سونا آیا ہے سونا آیا ہے عزیزان ایمان حضرت آمنہ فرماندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ میں سونے نو انوکھا ویکھنا کرنا اللہ اکبر کبیرہ میں مہد دے وچ لٹایا سونا مہد دے وچ پنگھوڑے دے وچ لیٹیا ہے میں وینیاں بچے تے ہور بھی ماواں دینے پر میرا محمد بڑا انوکھا ہے بڑا انوکھا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم عزیزان ایمان ایک دن ہویا تیرے تے میرے پیارے آقا پنگھوڑے وچ لیٹے نے او جڑا آندا نبی میرے ورگا ذرا توجہ رکھیا جے نہیں سونا ساڈے ورگا کوئی نہیں عزیزان ایمان نبی پاک صلی اللہ علیہ وسلم مہد وچ لیٹے نے رات چننی ہے رات چننی ہے انج کر کے سرکار دا پنگھوڑا ہل دے پیا پنگھوڑا ہل دے پیا عزیزان من او پنگھوڑا او مہد نو ہلاندا کون ہے راویاں لکھے ہے کوئی عام ہلان والا نہیں اے بیت المعمور دے خطیب نے اجازت لے لینی اے جناب اعلی ملائکہ دے استاد نے اللہ دی بارگاہ وچوں اجازت لے لینی یا اللہ اجازت فرما میں ذرا جا کے تیرے یار دے پنگھوڑے نو ہلا عاشق نے آکھیا مائی حلیمہ کی کٹیا میں وہ منظر دید کے لائق ہے مائی حلیمہ کی کٹیا میں منظر دید کے لائق ہے آپ کے جھولے کی ڈوری کو آپ کے جھولے کی ڈوری کو خود جبریل ہلاتے ہیں کیسے کیسے رنگ بدل کر غم دنیا کے آتے ہیں لیتا ہو جب نام نبی کا خوشیوں میں ڈل جاتے ہیں کیسے عزیزان من حضور پنگھوڑے وچ لیٹے نے پنگھوڑا ہل دے آسمان دا چن اسے پاسے ہی ٹر جاندے سرکار دی انگلی مبارک اٹھیے اے انگلی ہے جڑی کدے سورج موڑ دیے کدے چن توڑ دیے اعلی حضرت نے چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں چاند جھک جاتا جدھر انگلی اٹھاتے مہد میں وہ کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا سامعین مان اے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا بچپن ہے سبحان اللہ بولو ذرا سرکار کی آمد دلدار کی آمد حضور کی آمد اور نور کی آمد آمد مصطفیٰ چہرہ والضحا گر گر نور نور جدونا حضرت حلیمہ رضی اللہ تعالی عنہا دکار حضور دی جلوہ گری ہوئی تے آپ دی امشیرہ شیمہ بکریاں چراندیاں سن بکریاں چران لے کے گئیاں نا اوتھے ایک بابے دا اونٹ بیمار ڈگا پیا آپ آندیاں بابا کی گل ہے اکے پترا ذرا اونٹ دا دھیان رکھ تے میں کسی حکیم طبیب دا پتہ کراں کی کراں حکیم طبیب دا پتہ کراں پہلے تے بڑے علاج کرائے نے لیکن رام نہیں آیا بار علاج تے ٹھائی پہ ہے آپ آندیاں نے بابا ایک گل کراں سبحان اللہ تسی بولنا بابا ایک گل کراں تو یہ بول کی گل ہے اکھے میریاں بکریاں دا تسی تھوڑی دیر تیار رکھو تے اونٹ دا اٹھنا ویکھے آجے
اللہ اکبر، نعرہ رسالت، سرکار کی آمد، منصور کی آمد، منصور کی آمد، نور کی آمد۔ آپ آندیاں نے بابا جی ذرا میریاں بکریاں دا دھیان تسی رکھیا جے تے اونٹ دا اٹھنا ویکھیا جے۔ بابا آندا کی کریں گی؟ انہیں آکھیا بابا جی چھڈو گل، تسی ذرا دھیان رکھو تے میں آئی۔ آپ آندیاں نے میں گھر آئی، میں پانی دا پیالہ لیا، میں ویلیا میرا ویر محمد آرام پہ کر دینے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت شیمہ آندیاں نے میں حضور جدو آرام کر دے ویکھے میں ہولے کر کے اپنے ویر دا ہاتھ چکیا، ہولے ہولے میں ویر دا ہاتھ چکیا تو میں اینڈ کر کے پیالے دے وچ انگلاں لا لیاں، انگلاں حضور دیاں مبارک انگلیاں اینڈ کر کے پانی وچ لائیاں، مس کیتیاں، ڈبو دیتیاں، ہاتھ دوبارہ کڈیا تے آرام نال رکھ کے میں چلی گئی۔ میں جا کے آنیاں بابا اے لے پانی ہے، اے کچھ چھٹے مار دے، کچھ اونٹ نو پلا دے، تندرست ہو جائے گا۔ عزیزان من جس ویلے بابے نے پانی پلایا او دا اونٹ اٹھ کے کھڑائے ہو گیا، حیران ہو کے میں کہندا ہے نیتی یہ کیڑے طبیب کل گئی سے، کیڑے حکیم کل گئی سے، کیڑے کلو دم کرا کے لے کے آئی ہیں جدے ہاتھ وچ انی شفا ہے۔ انہیں آکھیا بابا وہ شفاواں ونڈن والا آ گیا ہے، آ گیا ہے، شفاواں ونڈن والا آ گیا ہے۔ بابا حیران ہو گیا، انہیں آکھیا کی کیتا ہی؟ انہیں آکھیا میرا ویر ہے جدا نام محمد ہے، جدا نام محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہیں آکھیا میں وہ دے ہاتھ دے نال مس کر کے پانی لے آئیاں، اللہ کریم نے شفا بخشی ہے۔ عزیزان من بابے نے 100 راوی آندہ 100 بکری، کچھ روایتاں وچ آندہ زیادہ بکریاں۔ انہیں آکھیا لے جا، میں ایک منت مننی سی، اگر میرا اونٹ ٹھیک ہو جائے گا میں انعام دے وچ انیاں بکریاں دے دیاں گا۔ سامعین من حضرت شیمہ بکریاں لے کے آ رہی ہے، کار والا آ رہی ہے تے نالے آندی ہے رحمتاں برتان والا آیا گیا، پڑھ لو رحمتاں برتان والا آ گیا، رحمتاں برتان والا آ گیا، اے رحمتاں برتان والا آ گیا، وہ سب نو سینے لان والا آ گیا، سب نو سینے لان والا آ گیا، جدا جدا اے یقین اے ودعا دے چہرے والا سانو سیاکاراں نو گناہگاراں نو سینے لانا ہے۔ او زبانہ خاموش نہ رہن، فرمایا وما ارسلناک الا رحمۃ سب نو سینے لان والا آ گیا، سب نو سینے لان والا آ گیا۔ عزیزان من حضرت شیمہ کہاں رائیاں، حضرت شیمہ دی والدہ حضرت دایہ حلیمہ یعنی شیمہ آج بکریاں زیادہ لئی ہونی ہے، ایک کتھوں لے کے آئی ہیں؟ اماں جی انج کر کے معاملہ بنی ہے، بابے دا اونٹ بیمار سی، میں پانی لے کے آئی ہاں، ویر مصطفیٰ دیا انگلیاں ڈبویاں نے، میں جا کے پانی پیتا ہے، بابے نے پلایا ہے، اونٹ نو شفا مل گئی ہے، انہیں انعام وچ دے دتیاں نے، یہ ساڈی غربت مک گئی ہے، غریبی جاندی رہی ہے۔ حضرت سیدہ حلیمہ آندیاں نے شیمہ بکریاں واپس کریا، غریبی تے اسے دن مک گئی سی جدن میں مکے ول سونے نو لین ٹری سا۔ اے غریبی صرف حلیمہ دی نہیں،
اے جیڑا سونا تیرے گھر وچ پیا اے آرام پیا کر دے نشیما اے سارے عالم دیاں غربتاں مکان واسطے آئے سارے عالم دے دکھ دور کرن آئے سارے عالم دیا پریشانیاں دور کرن لئی آگے عزیزان من اج ویکھ لو مکینے گنبد حضرت تشریف فرمانے سارا عالم کوئی مشرق تو آئے سونا سن لے پیا کوئی مغرب تو آئے یار سن لے پیا کوئی جناب اعلیٰ شمال تو آئے سونا سن لے پیا کوئی جنوب تو آئے یار سن لے پیا انہیں کیا ہر کسے دی بولی سونا جان دے ہر کسے دی بولی یار جان دے جیڑی زبان وچ کوئی عرض کرے اے مدینے دا والی سن دا بھی یہ پوری بھی فرما اللہ اکبر حضرت حلیمہ دیا نے شیما غربت او دے مک گئی سی جدو سونے نو مکیوں لے سامعین محترم نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تو پہلے جڑا عربان دا حال منڈیاں وچ ماں پیو نو ویچنا بت پرستی کرنی اور اپنی بچیاں نو زندہ دفن کرنا تے بچیاں نو باقی رکھنا اے اونا لوکاں دا معمول سی حضرت دہیہ قلبی بڑا معروف واقعہ صحابی رسول اللہ اکبر آپ آندے نے میں 100 بچی نو دفن کیتا کنی 100 بچی نو دفن کیتا میں سفر دی غرض نال کیتے گیا تے واپس آیا عرصے تو بعد تے کئیاں راویاں لکھے ہے کہ اللہ نے بیٹی دیتی تے آپ دی جیڑی زوجہ سی نا انہیں اپنے پیکے ہی رکھی وڈی ساری ہوگی بچی ماشاءاللہ چلن پھرن دے قابل پھر کار لے آندے جدو کار آئے دروازہ کھڑکایا تے جیڑا بندہ لوکاں دیاں بچیاں دفن کردہ ہوئے اپنی دفن نہ کرے او دے واسطے بڑا اوکھا کام بن جاتا ہے میں نہ بن جاتا ہے اللہ اکبر حضور دی بارگاہ وچ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دور جہالت دی کوئی گل سناؤ میرے آؤں تو پہلا دے زمانے دی گل سناؤ دوستان عزیز حضرت دہیہ قلبی اتحیات دی شکل چ حضور دے سامنے بہ گئے دو زانو ہو کے بہ گئے تے گردن جھکا رہی اخے سونیا گلاں میں دو سنانا کنیاں گلاں دو گلاں سنانا ایک گل خیال کرنا تے میرا کلیجہ پھٹ جاندے ہے میرے آنسو نکل آندے نے سونیا میری روح کمب جاندی ہے ایک گل یاد آندی ہے بڑی مسکراہٹ آندی ہے ہاسا آ جاندے ہے میں خیال کرنا کیسا دور بیتے ہے سونے دے آن تو پہلے اللہ دے نبی فرماتے نے سنا تو میں گلاں سنا انہیں کیا سونیا پہلے میں گل سنانا جیڑی خیال کر کے میں آپ پہ ہی ہسدا رہی نا جیڑی گل دا خیال کر کے میں آپ ہی ہسدا رہنا سونے او گل لے وے اسی بت پوج دے سا جس ویلے اسا سفر تے جانا کرنا اے سفری بت ایک مخصوص رکھیا ہوندا سی او دا وجود چھوٹا جہا بنا لینا کرنا نکا جہا سفر دا بت بنا لینا کرنا تاکہ بوجھ بھی نہ بنے تے پوجا پاٹ بھی چل دی روے راہ وچ جویں اسی جناب اعلیٰ مسافر بن جانے اپنی نماز پڑھنے راہ وچ اور جویں مختصر کر کے نماز پڑھ لینے قصر پڑھ لینے انہاں دا اپنا ایک طریقہ انہاں بت پرستاں دا انہیں آکھیا ایک نکا بت جناب اعلیٰ اساں سامان وچ رکھ لینا کرنا جتھے دل کرنا پوجا کرنی اساں انہیں آکھیا پھر کی بنیا سونیا میں دسنا انج بنیا میں ایک دن خیال کیتا اے بت لے لینا چھوٹا جہا تے سفر تے نکل پینا میں سفر تے جا رہا فتوحاں دے چہرے والے کناں نال سماعت پہ کر دینے بڑی توجہ نال دہیہ قلبی دی گل پہ سن دینے آؤ پر
फरमाते ने दैया फिर की होया अगे सोने मैं वो बुत अपने समान च रखिया किसी वजह तो वो बुत टुट गया मेरा दिल किया मैं पूजा करा मैं वेख्या वो जनाबे वाला टुटा पिया हुण की करा मेरे ज़हन च ख्याल आया मैं इन्नी सारी गंदम ले लई उन्होंने मैं पत्थर ते रख के पीस लिया पीस के मैं ओदा जनाबे वाला आटा बनाया गुन लिया निक्का जिहा बुत बना लिया अल्लाह दे नबी नूं दैया कलबी गल सुनाई जा रहे हैं इना छोटा जिहा बुत बना लिया वो जनाबे आला मैं खुश्क कर लिया फिर सफर शुरू कर लिया हत्ता के अगे सफर दे दौरान जिहड़ा टारगेट सी वो खराब होया अगे 5 दिन का ना साडे हिसाब दे नाल कोई 4-5 दिन का सफर ज्यादा पै गया ते अनाज मुक गया की होया अनाज मुक गया हज़रत दैया कलबी आंदे ने अनाज मुक गया बड़ी भुख लगी बेहोशी के करीब मैं पहुंच गया मैं वो जो बुत बनाया सी ना आटे का उन्होंने कढ़िया दोबारा आखो जरा सुभान अल्लाह दोबारा कढ़िया पत्थर ते रखिया उन्होंने कुटिया जनाबे वाला कुट के फे के पानी ला के आटा बना के रोटी खा के आख्या जी हुण भगवान ने काम नहीं आना तो फिर किहड़े टाइम अगे सोने इंज दा साडा मजहब सी भुख लगे भगवान ही खा जाते सन ते महबूबा ये गल याद आउंदी है कि जेड़ा अपना आप नहीं बचा सकिया मैं उन्होंने पत्थर ना फेया तो जनाब हथ ना बनाया आटा बनाया रोटी पका सोने का ख्याल आता है तो मेरा हासा निकल जाता है तो फिर जदों मैं दूजा ख्याल करना अल्लाह अकबर सोने आख्या दैया दूजा हाँ सोने मैं घर आया तो बच्ची ने दरवाज़ा खोलिया तो मैनू बड़ा गुस्सा आया कि सप आसीन च पा लिया मेरे घर वाली ने उन्हें आख्या मैं अपनी बेटी का बाजू पकड़िया तो मैं लैके टुर पिया ये लोग मेना मारन गए हो दैया साड़ियाँ बच्चियां दफन करदा रहे हैं हुण जदों अपनी वारी आई है हुण कलेजे नूं थम के बह रहा है हुण तेरा हौसला नहीं पैंदा आखिर मैं जिस वेले बच्ची का हथ पकड़िया सोने मैं टुरिया जा रहा वो तोतली तोतली जुबान नाल मेरे नाल गल्लां करदी जा रही है मैं भी गल्लां करदा जा रहा थोड़ी जी गल करना ते चुप कर जाना कदे आना मैं तेनू खिलौने लै देना कदे आना मैं तेनू कपड़े लै देना वो भी बच्ची इंज ही गल्लां करदी हाँ अब्बा जी मैनू कपड़े लै दिओ खिलौने लै दिओ अपने अंदाज दे अंदर गल्लां कदे बेटी बाप नाल कर दी है कदी बाप बेटी नाल कर दे कदे मैं चुप कर जाना सोने टुरदा जा रहा उस जगह ते जिथे घड़े कड कड के मैं बच्चियां दफन करदा रहा ए अल्लाह दे नबी जिस वेले मैं टुरिया जा रहा मेरे अंदर कुछ होर पिया चल रहे लेकिन वो तोतली जुबान नाल बड़े प्यार दे नाल गल्लां पई हुई है बड़े प्यार नाल गल्लां करदी जा रही है मेरिया कलाइयां ते पसीना आया इंज करके आस्तीन पीछे कीती मेरी बेटी ने पसीना साफ कीता मैं हैरान नाले अखां चों अथरू आ रहे ने आखिर इंसान सा दिल ते नरम करदा सा पर जदों पिछे कबीले वाल ख्याल कर लैंदा सा फिर दिल नूं डाडा कर लैंदा सा लोग की आखणगे उन्हें आख्या हत्ता के मैं उत्थे चला गया मैं जनाबे वाला गल सुना रहा है सोने मैं गड़ा कढ़ना शुरू कर दिता गड़ा खोदना शुरू कर दिता खोद दिया मेरी धी वेंदी है उन्हें समझा भी कोई खेड दा हिस्सा है मेरे नाल वो भी गड़ा खोदन लग पई ऐ प्यारे महबूब मैं नाले बेटी अल्लों वेला मेरा पसीना ते आंसू कट्ठा जमीन ते डिगदा पिया मैं आना मैं मजबूर हो गया मैं की करा जे लोकां दियां ना दफनाइयां होंदियां अज मेरी फुल जैसी बच्ची बच जाती अगे सोने फिर दिल डाडा कर लेना हत्ता कि मैं टोया कढ़ लिया बच्ची नूं मैं धक्का मारिया विच टह पई मैं हौले हौले मिट्टी पानी शुरू कर दी जदों मैं मिट्टी पाना पिया मेरे पसीना आया मेरे पसीने नूं मेरी बेटी साफ पई कर दिए पसीने नूं साफ पई कर दिए मैं आना बेटी की करनी है पई अब्बा जी मैं तिया कोलों नहीं वेखिया जांदा बाबल पसीने में डुबिया होए सामईने मोहतरम हजरत दैया कलबी आंदे ने बच्ची गल्लां करदी रही लेकिन मैं मिट्टी पांदा रहा जदों वेखिया ओदी गर्दन तक दब गई है उन्हें जनाबे आला मिन्नतां शुरू कर दित्तियां ओनू यकीन हो गया मेरे साह बंद हो रहे ने कहन लगी अब्बा जी मेरा कसूर की मैनू
محسوس پئی کر دیئے ابا جی مینوں لے چلو ساری زندگی نہ میں کپڑے دا سوال کرانگی نہ میں نہ لین دا سوال کرانگی نہ میں جناب اعلیٰ کوئی خرچہ منگانگی مینوں لے جاؤ مینوں دفن نہ کرو جس ویلے میں مٹی پاندا رہا دیا قلبی آدھل میں آدھی کوئی نہ سنی اکھاں بار نظر آ رہی آنے تھوڑا جیا منہ دی بیڑی جناب ہوٹل دینے آخر کر رو پئی آسمان والمو کر کے کہن لگی اے عرشا والیا او رحمت للعالمین کدوں آنگے جڑے بچیانو زندہ دفنوں تو بچان گے جڑے ماپیانو اے پٹی عمرے اے جناب اعلیٰ منڈیاں وچ وکن تو بچان گے یا اللہ سونا کدوں آئے گا کہ سونے آنے جدو اینیاں گلنا کی دیا میں تڑپ گیا بہرحال میں کوئی نہیں سنی میں مٹی پہاں کے آ گیا محبوبہ اج میں نو ایک گل سنان دا خیال انجایا ہے میں اپنے سینے اندر چھپائی سی محبوبہ اج تواڈے ایک غلام دے منہوں رحمت للعالمین نکلی ہے میں نو بول یاد آئے لے جڑے میری دفن دے ویلے بیٹی نے بولے سن سونیا خیال آئے وہ دفن ہونا لے بچے پکار دے چلے گئے لے یا اللہ رحمت للعالمین بھیج دے اللہ اکبر کبیرہ دیا قلبی گل سنا رہے ہیں اگر سونے تواڈیاں اڑی کا اے ننے بچے کر دے دور جہلیت وچ دفن ہو گئے نے انہاں دیا پکارا رشتے رب نے سنیا نے انہاں دیا التجاواں لامکاں دے والی نے سنیا نے سونے ہن مینوں خیال آندے سونے اگر تسی نہ آندے عالم دے اندر ایوئی ظلم چلدا رہندا ایوئی جناب اعلیٰ اے بچیاں دے زندہ دفن ہون دا سلسلہ جاری رہندا سونیا جدوں میں کر کے تہاڈی زیارت کرنا خیال آوندا ہے اللہ نے ایویں رحمت للعالمین نہیں بنایا سونیا تہاڈا کلام بڑا بے مثال ہے سونیا میں التجا کرنا کہ میرے او گناہ بخشے جان گے اللہ دے نبی نے فرمایا ہاں جڑا میرا کلمہ پڑھ لیندا ہے اللہ او دے سارے گناہ معاف فرما دے عزیز عالمان دیا قلبی نے گل سنائی رضی اللہ تعالیٰ عنہ حضور دی چشمان مبارک چوں آنسو آگے ایک صحابی کہن لگا رک جا کیڑی گل سنائی کملی والے دا دل دکھ گئے حضور نے فرمایا خاموش ہو جا دہیا سنائی جا سنائی جا سنائی جا بار بار یار پہ سن دے آخر کار حضور دی چشمان مبارک نل داڑی مبارک بھی انہاں آنسو نل تار ہو گئی دہیا قلبی ان کر کے ویندے نے پہ کٹے نازاں والا یارے ایڈا نرم دلے ایک کائنات واسطے واقعی رحمت للعالمین بن کے آیا ہے پھر میں کیوں نہ آکا حضرت دیا قلبی حضور دے چہرے لویں دے ہونگے تے آندے کی ہونگے تو شاہ خوبا تو جانے جانا تو شاہ خوبا تو جانے جانا ہے چہرہ کتاب تیرا پڑھ لو تو شاہ خوبا تو جانے جانا ہے چہرہ کتاب تیرا نہ بن سکی ہے نہ بن سکے گی نہ مل سکی ہے نہ مل سکے گا مثال تیری جواب تیرا نہ مل سکی ہے نہ مل سکے گا نہ مل سکی ہے نہ مل سکے گا نہ مل سکی ہے نہ مل سکے گا آقا نہ مل سکی ہے نہ مل سکے گا مثال
اللہ اکبر۔ سامعین محترم، نبی رحمت نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم دی تشریف آوری زمانے وچوں جہالتاں مکا دتیاں، اور آکھو ذرا الحمدللہ، اللہ دا شکر ہے اللہ تعالیٰ نے سانو حضور دا امتی بنایا۔ اس تو اگے فضل ہی کونی تے اس تو اگے شکر بھی کونی۔ اللہ دا بڑا ہی احسان ہے کہ اللہ تعالیٰ نے سانو حضور دا امتی بنایا ہے، اور دوجے نمبر تے امت دے وچوں منافقاں والے ٹولے چ نہیں کیتا۔ اللہ تعالیٰ نے اونا دے گروہ چ سانو شامل کیتا جنہ دے سینیاں دے اندر حضور دی محبت دا سمندر ٹھاٹھ ماردا ہے۔ بارگاہ ربوبیت چلت جائے اللہ تعالیٰ اینی دیر جنہ اسی بہ کے حضور دا ذکر خیر کیتا ہے سنے ہیں، اللہ تعالیٰ اس وقت نو ساڈی نجات دا ذریعہ بنائے۔ اللہ تعالیٰ اس کار تے برکتاں تے رحمتاں دا نزول فرمائے۔